آپ فرماندے نے جے کر سونا میرے دکھ وچ راضی جے کر سونا جے کر سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نوں چلے ڈاواں جے کر سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نوں چلے ڈاواں اللہ نے فرمایا جبریل اونوں ہی لے جا توجہ کرنی ہے اونوں ہی لے جا اونوں ہی لے جا جبریل نے براق دے کنڈ تے ہاتھ رکھیا ہے فرمایا رونا جڑا یار دی محبت وچ رووے قبول ہو جاندا ہے اوئے ہوئے قبول ہو جاندا ہے براق ویکھے رہ گئے کیڑا براق ہے جڑا محبوب دی سواری پیا بندا ہے براق بھی راضی حوراں بھی راضی فرشتے بھی راضی مولا کلیاں جاواں سنیو جی اللہ نے فرمایا جبریل نہ کلیاں نہیں جانا دولہ بڑا یال آیا کسے چودھری دے پتر دی برات ہوئے گڑیاں پراٹو جاندیاں نے 40 گڑیاں 50 گڑیاں پروٹو گول وڈا MNA دے پتر دی شادی MPA دا پتر دولہ چیئرمین دا پتر دولہ اوے بونگے دی جامعہ مسجد چیونا لیا جدوں دولہ سرورے کو نین ہوئے جڑا نہیں بولیا نہ بولے جدوں دولہ سرورے کو نین ہوئے جدی پاگ دا شملہ اچائے ہوئے جدوں دولہ ودوہاد چہرے والا ہوئے واللیل دیاں زلفاں والا ہوئے سانج سنبر کے ہونے لگائے جبریل کلیانا جاویں 70,000 فرشتیاں دی برات لے جائے یار دا آنا بھی آلائے یار دا جانا بھی آلائے کیا بات ہے کیا بات ہے تو اگلا مہینہ رمضان دا اللہ تو سلامت رکھے بڑی محبت نہ بیٹھے ہو ذرا سن جائے آج 27 رجب نو معراج شریف ہوئی ہے یہ بہت وڈا معجزہ میرے کریم نبی دا آج معراج دی گل ہی نہ شروع کریے کیونکہ 2-3 جمعے لگ جانے نے مینوں پتا معراج شریف تے بھی تانوں پتا کہ بھی اسی تفصیلاً بیان کرنے ہیں معراج شریف دا جڑا واقعہ ہے نا جی انہوں ذرا توجہ نہ تساں سماعت کرنا ہے اللہ پاک اس معجزے دا صدقہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ نے کروایا ہے قرآن کی کہندہ ہے جی 15واں سپارہ سورت بنی اسرائیل ہے گل شروع ہو گئی توجہ کرے آجے 15واں سپارہ ہے ایک قرآن پاک دا آدھ ہے کی ہے قرآن پاک دا آدھ ہے 15 سپارے ادھر دے 15 ادھر اے دے وچ بھی علماء نے بڑی حکمت لکھی ہے فرماندے نے کہ سورت بنی اسرائیل جڑی ہے نا تے معراج دا جڑا ذکر ہے وہ 15ویں سپارے وچ کیوں آیا ہے علماء فرماندے نے جدو معراج ہوئی سی نا رات ادو بھی ادھی سی سبحان اللہ آج لطف لینا ہی دل نو سکون پہنچا کے جانا ہی رات ادو بھی ادھی سی ادھی رات گزر گئی سی تے ادھی پیچھے سی ادھے سپارے گزر گئے نے تے ادھے پیچھے نے سبحان اللذی سبحان اللذی سبحان اللذی اینا لفظاں تے غور کرے ہو اللہ فرماندہ پاک ہے وہ ذات سبحان اللذی پاک ہے وہ ذات اسرا جس نے سیر کرائی پتہ لگ گیا سیر کران اللہ رب العالمین سیر کران اللہ رحمت للعالمین
ہن سیر کیسی ہے جی توجہ کریں اب بندے کتے سیر کرن جان نا جی تے بندے آندے نے یار فلانی جگہ تے گئے اوتھے بڑا مزہ آیا فلانی جگہ تے گئے او پوائنٹ بڑا اللہ سی او پوائنٹ بڑا اللہ سی ہیں او یار دوست جدوں ملے ہون نا تے پھر سیر دا مزہ ہور ہوندا ہے تے جدوں سیر کران والا ہی پروردگار ہوے ہائے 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 تے سیر کرن والا مصطفیٰ کریم ہوے اور رات 27 رجب دی رات کیسی رات ہے حضرت موسیٰ علیہ السلام نے رب نو آکھیا سی میں ویکھنا تینوں اللہ نے فرمایا تو نہیں ویکھ سکدا مولا کوئی ویکھے گا اے سنیو اللہ نے فرمایا ہاں ویکھے گا مولا کون فرمایا ایک ہی میرا محبوب ہے جدا نام محمد عربی ہے جدا نام محمد جدا نام محمد بھائیوں دے حضرت صفی سلطان باہو رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے شور دا تاجدار بولے آئے جنگ دا بادشاہ بولے آئے حضرت سلطان باہو فرمانے نے بے بسم اللہ اسے میں اللہ دا شفاعت ہے سر ور عالم تے چھوٹی سی عالم سارا ہاں حداں بے حد نبی تے جس دائے دے پسانارا ستائی رجب دی رات آئی ہے میں کتابیں اندر پڑھے آئے میرے کریم نبی حضرت ام ہانی دے ویڑے حضرت ام ہانی دے ویڑے آرام پہ کر دینے رب کعبہ دی قسم ہے میرا آئیدہ ذکر سننا لیا نبی دیاں شانہ سننا لیا نبی دا مقام سننا لیا ام ہانی دا ویڑا آئے میرے نبی دا بستر لگائے ہوئے آئے ستائی رجب دی رات اللہ نے جبریل بلایا ہے فرمایا جبریل آیا جا جی رب جلیل حکم آئے فرمایا ویخ میرا یار سو گیا ہے جبریل مکے آیا ہے آگے ویکھیا سونا آرام پہ کردہ ہے مولا علی دی مشیرہ دا ویڑا ہے نبی دا بستر لگائے ہویا ہے فرمایا جبریل جی مولا فرمایا سارے سو گئے نے حرج کی تھی مولا سو گئے نے فرمایا آج رات بڑی آلائے آج رات بڑی عظیم ہے جبریل میرا دل کردہ ہے آج سونے یارنا مہمان بنا کے عرش سجا کے میرے کول بٹھا کے جبریل امین جدوں سنے آئے رب دا ارادہ بن گیا ہے انما یرید اللہ لیذہب جدوں ہی اللہ دا ارادہ بن جاندہ ہے جدوں رب دا ارادہ سنیو جی جدوں ہی اللہ دا ارادہ بن گیا ہے رب ارادہ کردہ ہے کام بن جاندہ ہے اللہ نے فرمایا جبریل آج 27 رجب دی رات ہے آج معراج دی رات ہے آج یار دا یار نو ملن دی رات ہے جبریل جنتا سجا جبریل آسمان سجا جبریل حورانو کہہ دے میرے ملائکہ نو کہہ دے آج خوشیاں مناؤ اللہ دا سونا یار محمد آ رہا
اللہ دا سونا ماہی آ رہے آئے اللہ دا دل بر جانی آ رہے آئے اللہ دا محبوب آ رہے آئے 1.25 لاکھ نبیاں دا سردار آ رہے آئے جناب والا جنتا سج گئیاں آسمان سج گئے نے پہلے آسمان تے بہاراں دوسرے آسمان تے بہاراں 7 آسمان سج گئے نے فرمایا جبریل جنت چلا جا مولا ڈرائے فرمایا ایک براق لے جا ایک سواری لے جا مولا حکم آئے فرمایا جدوں دولا سج کے سواری تے بیندا ہے سواری بھی سونی ہوے دولا بھی سونا ہوے آؤ مسلمان بھائیو اج شب معراج دا ذکر سنن والےو اج معراج دے ذکر وچ بہن والےو میرے نبی دے استقبال واسطے جدوں جبریل جنت چ آیا ویکھیا سارے براق خوشیاں منا رہے نے ہر براق دے چہرے تے خوشیاں چھائیاں ہوئیاں نے ساریاں براقاں تے نظر پائیے جنت دی ایک نوکر وچ ایک براق کھڑا ہے جدیاں اکھاں وچ اتھروں جاری نے جبریل براق کو لایا کہن لگا براقاں اج تے خوشی دی رات ہے اج سرور کائنات آ رہے نے اج محبوب کائنات آ رہے نے اج رب دا یار آ رہا ہے رونا کیوں ہے براق کہن لگا جبریلا مینوں بھی پتا ہے اج خوشی دا ویلا ہے رونا تاں پتہ نہیں کیڑا براق ہونا ہے جڑا یار دی سواری واسطے قبول ہو جانا ہے میں تے رو پیا تے رو رو کے آنا وا میں تو جی ہوئے میرا دل بر سونا تھے میں کیویں یار میں لکھ وسیلے ہے پاواں ہو ڈر ریسی ہے میرا کان ملی پاواں کتھے روندی نہ مرے جہاں زندہ آباد معراج دی رات کیڑی رات پھر بولو کیڑی رات 27 رجب نو ایسے مہینے دی 27 تاریخ نو معراج دی رات اللہ نے فرمایا جبریل سواری لے لیا حضور یا اللہ سواری کی لینی ہے سارے پہ ہوش ہوندے نے ایک پہ روندا ہی اللہ نے فرمایا جبریل ہو کیوں پہ روندا ہے عرض کی تھی مولا وہ تیرے یار دی محبت وچ پہ روندا ہے تیرے محبوب دی محبت وچ دے اتھرو آئے نے تیرے محبوب دی یاد وچ رویا ہے اللہ نے فرمایا جبریل تینوں پتہ جڑا محبوب دی یاد وچ روے سانو بڑا سونا لگدا ہے پھر بولو سبحان اللہ سانو بڑا سونا لگدا ہے ایویں تو نہیں سن حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی وڈی گل لکھی تھی اور بڑا وڈا جملہ لکھیا آپ فرماندے نے جے کر سونا میرے دکھ وچ راضی جے کر سونا
कर सोना मेरे दुख विच राजी ते मैं सुख नू चुल्ले डावां जे कर सोना मेरे दुख विच राजी ते मैं सुख नू चुल्ले डावां। अल्लाह ने फरमाया जबरील ओनू ही ले जा, तवज्जो करनी है, ओनू ही ले जा, ओनू ही ले जा। जबरील ने बुराक दे कंध ते हथ रखया है, फरमाया रोना जड़ा यार दी मुहब्बत विच रोवे कबूल हो जांदा है। ओए होए कबूल हो जांदा है। बुराक वेखे रह गए, केड़ा बुराक है जड़ा महबूब दी सवारी पिया बनदा है। बुराक भी राजी, हूरां भी राजी, फरिश्ते भी राजी। मौला कलियां जावां। सुनियो जी, अल्लाह ने फरमाया जबरील ना ना कलियां नहीं जाना, दूल्हा बड़ा आला है। किसे चौधरी दे पुत्र दी बरात होवे, गड्डियां पराडो जांदियां ने, 40 गड्डियां 50 गड्डियां, प्रोटोकॉल वड्डा। MNA दे पुत्र दी शादी, MPA दा पुत्र दूल्हा, चेयरमैन दा पुत्र दूल्हा। ओए बूंगे दी जामिया मस्जिद च आउण वालेया जदों दूल्हा सरवरे को नैन होवे, जड़ा नहीं बोलिया ना बोले, जदों दूल्हा सरवरे को नैन होवे, जिदी पग दा शिमला उचाए होवे, जदों दूल्हा वधूहा दे चेहरे वाला होवे, वल्लैल दियां जुल्फां वाला होवे, साँझ संवर के आने लगाए। जबरील कल्याण ना जावी, 70,000 फरिश्तियां दी बरात ले जा। यार दा आना भी आला है, यार दा जाना भी आला। क्या बात है, क्या बात है। यार दा आना भी आला ते यार दा जाना भी, यार दा जाना भी। 70,000 फरिश्ते लैके जबरील मक्के शहर च उतरिया। हुण तवज्जो करनी है, इश्क दे वेड़ बैग। जबरील मक्के शहर उतरिया, हवावां फजावां खुशबू मुअत्तरदार। उम्मे हानी दा वेड़ा, ए मौला अली दी मशीरा दा नाम उम्मे हानी है, नबी पाक दी चाचाजाद बेटी। उम्मे हानी दा वेड़ा है, बिस्तर मेरे करीम नबी दा है। क्या बात है जी। जबरील फौजां लैके मलाइका दियां दरे मुस्तफा ते खलोता होया, दरवाजा बंद है, कुंडी लगी हुई है। आए हाय, तवज्जो करी। जबरील दरवाजे नू खड़काण वास्ते कदम चुकया, उतों आवाज आई जबरील ठहर जा। जबरीला रुक जा। अर्ज की थी मौला खैर, फरमाया यार दा बुआए बेअदबी ना हो जाए, यार दे दर दी बेअदबी ना हो जाए। ओए जिथों जिथों सुनना है जुमले ले जाने नहीं। अर्ज की थी मौला अंदर जान वास्ते दरवाज़ा खड़काना लाजमी है, दरवाज़ा ना खुलेगा जबरील अंदर किमें जाएगा। फरमाया जबरील इंज अंदाज बदल,
اج انداز بدل مولا آرڈر کر فرمایا دروازہ نہیں کھڑکانا یار دے دردی بے ادبی نہ ہو جائے جبریل چھت رستے اندر جانا ہے مولا 650 پر جبریل دے چھت رستے اندر جاواں کیویں جاواں فرمایا چھوٹا جا سوراخ کر کے اندر جا مولا حکم ہوئے فرمایا اپنے پر سمیٹ لے دنیا نو دس دینا ہے اوے بے ادب کی جان ہوئے سارے ادب دی ہوئے بے ادب کی جان ہوئے سارے ادب دی تے بے ادباں تھیں وانجے جبریل اندر جا لطف لینا جی جبریل اندر جا مولا کیویں جاواں دروازہ بند اللہ نے فرمایا چھت وچ سوراخ کر بابا جی جبریل دے ایک پر دی لمبائی مشرق تو لے کے مغرب تک 600 پر رکھ دائے ہوئے چھوٹے جے سوراخ رستے مولا اندر گزار دا پہ آئے معراج دی رات بھی پی دس دیئے فرشتیاں دا امام کے جتھے جھک جاندا ہے انہوں در مصطفیٰ آندے نے آئے ہائے جتھے سردار فرشتیاں دا جھک جائے انہوں در مصطفیٰ آندے نے انہوں در مصطفیٰ آندے نے سوراخ کیتا ہے توجہ کرے فرشتیاں دی فوج نال جبریل اندر داخل ہوئے نبی آرام پہ فرمان دے نے ایتھے بھی نکتہ جی عشق اللہ محبت اللہ پیار اللہ جبریل میرے نبی دے جسم دے کول ہوئے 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 میرے نبی پاک دے کندے شریف نو ہاتھ لان لگے آرڈر ہویا رک جا جنہوں لطف آ رہا ہے بولنا بھی ہونے میں دوسرے نہ گل کوئی نہیں رک جا جبریل رک جا جبریل آندہ مولا کدی دروازہ نہیں کھڑکان دیندہ کدی ہاتھ نہیں لان دیندہ کدی دروازہ نہیں کھڑکان دیندہ کدی ہاتھ نہیں لان دیندہ مولا یار نو جگاواں تے جگاواں کیویں میرے مولا نے فرمایا جبریل ہوئی تے دسنا جانا مولا یا ڈرویں ایتھے جملہ سن کے بولنے نہ بولیا دکھ لگنے جملہ وڈائیں جبریل نو اللہ نے فرمایا جبریلا جی مولا فرمایا تیرے لب کا دے بنائے نے عرض کی تھی مولا میرے لب یفور کفور دے بنائے نے فرمایا جبریل تیرے لب کفور دے نے میرے یار دے قدم نور دے نے میرے محمد دے قدم نور دے نے میرے محبوب دے قدم نور دے نے میں کہا ملا ڈوب کے مر جا نبی نو بشر کہنا لیا اوے جتھے نوریاں دا سردار قدم نبوت اتے لب رکھ چھڑتا ہے فرمایا لب رکھ کے یار نو اٹھا کے دس آن والے سمجھ جان گے جبریل تھلے وے محمد تے وے کیا بات جبریل نو قدم چمائے مولوی پتہ کیا آندے
ہے جی جبریل تو استاد ہے نبی پاک دا استغفراللہ میں کہو کیوں آنے جی ویکھو جی وہی لے کے آیا سی غار ہرا تو انہیں آخیا پڑھو تے نبی پاک نے پڑھیا تے جیڑا پڑھاوے استاد ہوندا ہے میں کہا مولوی عقل دا علاج کر کدی استاد بھی شاگرداں دے پیر چومے نے ذرا سوچو تو صحیح ایک منٹ واسطے غور تے کرو اور جدوں چومدے نے شاگرد استاداں دے پیر چومدے نے استاد نہیں پیراں دے شاگرداں دے پیراں چ ڈگ پیندے تے چومدے فرمایا جے جبریل استاد ہوندا تے کدی نہ قدم چومدا قدم چوم کے دسیا اسی شاگرداں مصطفیٰ استاد نے سونا نبی اے عقل ماری گئی ہے نا مولویاں دی کدھر جائیے تے توجہ کریا جی بابا جی حضور جبریل کادا بنیا ہے نور دا فرشتے کادے نے پھر بولو کادے نے نور دے تے جتھے نوریاں دا سردار جھک جاوے وہ بشر ہے اے توجہ کرے ہو اے جتھے نوریاں دا سردار پہ جھکدا ہے جتھے نوریاں دا سردار قدم نو بوسے پہ دیندا ہے تے دسدا پیا میں جے نوریاں دا سردار اے جے نبیاں دا سردار آئے ہائے اے جے نبیاں دا سردار تے پھر میں کیوں نہ آکھاں تیری نسل آج ذوق بن گیا تے میں اچانک دل راضی ہو جائیں تے محبوب بھی راضی ہو جائے کسے شاعر نے کلم اٹھائی فرما دینے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا لاؤ جی ادھر توجہ کرے ہو جی جبریل نے جو ہی اپنے لب میرے کریم نبی دے قدمہ نو رکھے نا آئے ہائے وہ ٹھنڈک محسوس ہوئی حضور نو اے جگان دا طریقہ بھی ویکھو ٹھنڈک محسوس ہوئی مصطفیٰ نو کاش تنو سمجھ ویچے آ جائے نکتہ اللہ حضور دے صدقے برکتاں عطا فرمائی حضور نے اکھاں کھولیاں نرگسی نین کھولے جدو حضور نے اکھاں کھولیاں تے جبریل قدمہ والی سائیڈ تے بیٹھا سی کدھر بیٹھا سی قدمہ والی سائیڈ تے حضور اٹھ کے بیٹھ گئے نبی پاک نے پوچھا جبریل ادھی رات ہوئی ہے آج خیر ہے ادھی رات ویلے اچانک آ گئے ہیں عرض کیتی سونیا میں کی دساں ادھروں آرڈر ہی بڑے سخت سن ادھروں آرڈر ہی سے بڑے سخت سن کہ یار نو لے کے آؤ محبوب نو لے کے آؤ توجہ کرے ہو میں تمہیں ایک مثال دے تو تمہیں گل سمجھ وچ آ جائے گی بابا جی بندہ کسی ایس ایچ او دا یار ہوئے کسی ڈی پی او دا یار ہوئے توجہ کرے اگر او اپنے یار نو پنڈو لین بھیجے گا نا تو پروٹوکول نہ بھیجے گا توجہ کرے ہو دو گڈیاں اگے جے میں جھوٹا آیا تسی میں کہہ دینا جی تسی جھوٹ پہ بول دے او دی یاری ڈی پی او نال ایس ایچ او نال وڈے نال او آندہ تن پروٹوکول نہ لے آوانگے دو گڈیاں اگے دو گڈیاں پیچھے اوٹر پہ وجدے نے لوگ رستے پہ دیندے نے ہن پاویں وچ ڈی پی او ہے وے کہ نہیں ہے لیکن ہو سکتا او دا یار پہ جاندا ہے تے لیکن جاندا پیا پروٹوکول نال جا رہے ہیں نا جی پروٹوکول نال سارا جاندا پہ یار ڈی پی او ایس ایچ او تے پاویں جڑا مرضی ہوے او دا یار ہوے تو پروٹوکول نال لے کے جاندے نے تے جڑا رب دا یار ہوے آئے ہائے کیا بات ہے تھوڑی سنن دی کیا بات جڑا محبوب دا محبوب ہوے جڑا رب دا سجن ہوے جڑا رب دا یار ہوے جدو او پہ اپنے کول بلاندا ہے جڑا کائنات دا مالک ہے کائنات دا خالق او کون کوے تے دریا بنا چھڑے او کون کوے تے زمیناں وچھا چھڑے پانی دے کون کوے آسمان بنا چھڑے پروٹوکول ویکھنے میرے محبوب دا کیا بات ہے جبریل کیویں آیا ہے سونیا تو انہوں لین آیا جبریل انہیں جانا ہے جی حضور انہیں جانا ہے آپ نے فرمایا ٹھیک ہے توجہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غسل کیتا اے تو پہلے ہی پاک سن ہائے ہائے نبی دی اکھ سوندی ہے دل سوندا نہیں اے توجہ کرے ہو جی اے بخاری مسلم دے اندر حدیث موجود ہے کہ نبی دی اکھ سوندی ہے دل نہیں سوندا نبی پاک ہے غسل کیتا حضور نے تاج سر تے پایا ادھر توجہ کریا جی
جدو تاج سیر تے پایا حضور نے جبہ مبارک زیب تن کیتا ادھر دولہا تیار پہ ہوندا ہے ادھر جنتاں سجائیاں پہ جاندیاں ادھر جنتاں جے ذوق رکھنا تے پڑھ دیاں میرا تے ایمان آندا وے جڑا جبہ عرشاں تو آیا کملی والے واسطے جدوں حضور پاندے ہونے نے جنت وچ ہوراں وی ایک دوجے نوں آندیاں ہونیاں نے آؤ ساریاں ہوراں نی آؤ ساریاں ہوراں نی رل مل سیرا نبی دا گائے آؤ ساریاں ہوراں نی رل مل سیرا نبی دا گائے آؤ ساریاں ہوراں نی رل مل سیرا نبی دا گائے او دا چہرہ سونا وجہ اللہ او دا چہرہ سونا وجہ اللہ او دا چہرہ سونا وجہ اللہ او دے ہاتھ میں سونے ید اللہ نے او ساریاں ہوراں نی رل مل سیرا نبی دا گائے او ساریاں ہوراں نی رل مل سیرا نبی دا گائے جبریل انج کر کے بہ گیا میرے نبی نے فرمایا جبریل کلا ہی آیا ہے عرض کی دی سونیا نہیں کلا نہیں آیا میں 70,000 فرشتیاں دی فوج نال لے کے آیا رب نے فرمایا جبریل میرا یار آوے پورے پروٹوکول نال آوے رب کعبہ دی قسم سیال کوٹیا جملے لے جانے نہیں پانی چلدا رہیا ہے پانی چلدا رہیا جے پانی چلدا رہیا جے بستر اونجی گرم رہیا ہے حضور تیاری فرمائی ہے وضحا دے چہرے نو صاف کیتا ہے عالم نشرا دیاں بابا جی سنائے واللیل دیاں زلفاں دے کنگھی مبارک کیتی ہونی ہے ما زاغل بصر دا کاجل پایا ہونا ہے محبوب تیار ہویا محبوب تیار ہویا محبوب تیار ہویا جبریل بھی آندا ہونا اوے مکے والے میں کائنات دی جان محمد لے چلا کیا بات ہے کیا بات ہے سونے دی شان دی کیا بات ہے میں کائنات دی جان لے چلا جے میں کائنات دی جان میں کائنات دی جان اور میرا نبی کائنات دی کی ہے جان اے توجہ کرے ہو میں تو نے ایک مثال دین لگا پھر گل اور واضح ہو جائے گی اے ٹائم پیس ویکھیا جے نا جی ٹائم پیس او دیاں سوئیاں چل دیاں نے او ٹائم دس دیاں نے جو سوئیاں چل دیاں رہن گیاں ٹائم چلدا رہے گا اگر سیل وچوں کٹ دئیے توجہ کرنی ہے ذرا سیل وچوں کٹ دیو ٹائم پیس وچوں کڑی وچوں تے چلے گی چل دی ہے کیونکہ وہ سیل دے نال ہی ٹائم پیس دی جان ہے وہ ٹائم پیس دیاں سوئیاں جڑیاں چلنیاں نے وہ سیل دے نال چلنیاں نے وہ سیل دی جان ہے سیل نال دا تعلق ہے بابا جی ٹائم پیس وچوں سیل کٹ دیئے تو رک جاندا ہے کائنات بھی جدو کائنات دی جان گئی ہے نظام رک گیا بابا ہواواں رک گئیاں فضاواں رک گئیاں ہر چیز رک گئی رب کعبہ دی عزت دی قسم ہے اج محبوب جا رہے رب نو ملن یار اج محبوب جا رہے رب نو ملن کوئی کسے نو ملن جاوے تو کہندا کپڑے ویکھو اے پاواں کہ دوسرے پاواں واسکٹ ہے ہونی چاہیے کہ دوسری ٹوپی کیڑی ہونی چاہیے جی پرفیوم کیڑی لاواں جُتی کیڑی پاواں تے جڑا کائنات دے رب نو ملن جا رہا ہے ذرا سوچ تے صحیح میرے بھائی جڑا رب العالمین نو ملن جا رہے ہیں محبوب سج سنور کے جدو دولہا بن کے حضور سواری براق دے سامنے پہلے بڑے ہو سی براق دے قدم رکھیا توجہ کرو نبی پاک نے براق تو قدم پیچھے اٹھا لیا حضور پیچھے ہو گئے جبریل نے عرض کی تھی حضور سوار کیوں نہیں ہوندے نبی پاک نے فرمایا جبریل پہلا رب نو پوچھتے صحیح یا رسول اللہ کی پوچھا فرمایا پوچھ میں تے آ چلاں تیرے کول
میری امت دا کی کرے گا؟ ہوئے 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 میرے گناہگاراں دا ایتھے لوکی وزیر اعظم نہ ملن تو سارا کچھ ہی بھول جاندے نے، سکیاں بھراواں نوں بھی بھول جاندے نے، ہر چیز ختم ہو جاندی۔ محبوب عرشاں تے جا رہا رب نوں ملن، سواری تے بہن ویلے ہم امت نوں یاد رکھیا، جا کے رب نوں پوچھتے صحیح مینوں تے کول پہ بلاندے نے تے میری گناہگار امت نہ کی کرن گے؟ اللہ نے فرمایا جبریل میرے محبوب نوں کہہ دے تو قدم رکھ سوار ہو کے آ جا، جویں آکھے گا انج کر لواں گے۔ ہائے ہائے ہائے، جویں آکھیں گا انج، جویں آکھیں گا انج کر لواں گے۔ تو نہ پریشان ہو، تو نہ دکھی ہو، میرا نبی تے ہووے جیڑا غار چ جاوے تے امت واسطے، جیڑا معراج تے جاوے تے کدے واسطے؟ اور باہر والے بھی بولو، جیڑا معراج تے جاوے تے امت واسطے، جیڑا غار چ جاوے تے امت واسطے۔ ایس امت واسطے حضور ہوندے رہے، ایس امت واسطے دعاواں کردے رہے۔ اتوں آواز آئی سونا تو آ جا، ساڈے کول آ جا، تو ساڈا یار ہے، بہ کے گل کر لینے ہے، بہ کے بابا جی گل کر لینے، جویں تو آکھیں گا انج کر لیں گے، کیڑی کوئی پریشانی؟ پھر محبوب براق تے سوار ہوئے، تو جدو محبوب براق تے سوار ہوئے تو براق نے نا یہ لیا ذرا حرکت کی تھی۔ جبریل کہنے لگا اوے ہوش ہے میں، تینوں پتہ تیرے تے کیڑی ہستی سوار ہے؟ توجہ کریں، ہوش وچ ہے میں براق ہوشی، تینوں نہیں پتہ تیرے تے کیڑی ہستی سوار ہے؟ براق کہنے لگا اے تو پتہ کیڑی ہستی سوار ہے، تاں ہی تے ناز پہ کرنا تے اپنے آپ نوں آنا پیا ہوئے کڈا قسمت والا ہے، تیرے نصیباں تو بھی قربان جائیے جدے اتے محمد عربی سوار ہو گئے نے۔ کیا بات ہے، جدے تے محبوب سوار ہو گئے نے، جدے تے کملی والے سوار ہو گئے نے۔ مجھے میں کہنا کیسا خوش نصیب ہے، براق بھی خوش نصیب ہے جدے تے محبوب سوار ہوئے نے، تے ابو بکر بھی خوش نصیب ہے جدے تے محبوب سوار ہوئے نے۔ غار دی رات حضرت ابو بکر صدیق مونڈیاں تے چوکے حضور نوں کھڑیا، غار سور وچ مونڈیاں تے چوکے، کیسا مقدر سی، براق دا بھی مقدر اعلیٰ تے جناب ابو بکر صدیق دا بھی مقدر اعلیٰ۔ اس واسطے حضرات ذی وقار ٹائم مکمل ہو گیا ہے، اگلے جمعے انشاءاللہ جتھوں گل چھڈی ہے ایتھوں ہی گل لے کے اگے چلیں گے، زندگی رہی تے پھر میل ہوے گا۔ اللہ میرا پڑھنا تھوڑا سننا قبول فرمائے۔